تبرکن سورة فاتحة مع الصلوات. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد و اياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم ناظر علي مظهر اللجائب تجد هون اللقاء في النوائب كل هم وغم سيئا جلي بعظمتك يا الله يا الله بنبوتك يا محمد يا محمد بولايتك يا علي يا علي يا علي ادركني في سبيل الله رحم الله محمد و آل محمد واسطے بانیان مجلس ازا دائے فرش ازا بچھایا قبول فرما بانیان مجلس ازا کنال پتران بھراوان دے عباد و شاد فرما بانیان دے رزق مالج برکت عطا فرما ان ذکر پاک جائیں جائیں جتنا حصہ ملائے مالک اجر عظیم عطا فرما رحم اللہ محمد و آل محمد واسطے میرے بھائی راشد عباس کو نال پتران بھراوان دے عباد و شاد فرما بھائی حضر عباد شاہ صاحب دی زبان کلام میں اضافہ فرما رحم اللہ محمد و آل محمد واسطے جو بے اولادن اولاد نرینہ عطا فرما جو بیمارن شفاء کاملہ عطا فرما رحم اللہ جو تنگ دستن تنگ دستیاں دور فرما رحم اللہ محمد و آل محمد واسطے جتنے مرد پردہ دار ترکے ہیں دعا دیا چاہ کے بیٹھن تمام ددا من امید پر فرما پر فتن دور ہر شریف دی عزت پردہ محفوظ فرما لکھاں دی کا دعا دعا بھی وری ہے آمین بھی وری ہونی چاہی دی مالک پردے علی امام دا جل ظہور فرما جل ظہور فرما الہی دعائیں ہماری قبول بے حق علی و بے حق بطول الہی دور کر دے ہمارے تمامی رنج و محن بے حق صدقہ پانچتاں سلوات سارے مل کے جپڑو حکم آئی بھائیان دا حکم دی تعمیل تھی گئی جناب دے چہرہ دی زیارت بھی تھی گئی کوئی لمبی مجلس نہیں پڑھنی گھرے وطن سادا صرف دعا گھرنی ہوں دیئے پاک ممبر مجلسہ میں بھی جنڈو بھائیان کے پڑھنی ہیں اتھا بھی حاضری ضروری آئی مولا تو اکو اسدہ رکھے اجازت ہوئے تمہیں بالکل مختصر جہن ڈیوٹی ضروری نہیں کہ جتنا یاد ہے سارا پڑھا بس دو چار بزرگان دے شیر اندے بعد ایک قصیدہ یا ایک جٹ بند پڑھنا سلوات سارے مل کے جب پڑھو بھائی اور انہیں پڑھ دے بیان تیرہ رجب دے حوالے نال بہن سونا سرکار دی آمد بیان کیتی نے ان ساری تقریر دا خلاصہ میں تو چار سطریں سنویں نا وہ بھی بزرگان دے فرمندران دے انکل عیسیٰ دی پیدائش کی دے بیت اللہ دے جا کائنائی بسم اللہ کران زندگی دراز ہونے کل عیسیٰ دی پیدائش کی دے بیت اللہ دے جا کائنائی جدان جناب عیسیٰ دی والدہ جناب مریم توری بیت اللہ لے پاسے آواز ہاتھ فائلا لا یا مریم مریم میں زچا کھانا نہیں عبادت کھانا ہے بسم اللہ کران نبی دی اممہ ہٹائی گئی ہے علی دی اممہ بلائی گئی ہے بسم اللہ کران زندگی دراز ہونے کل عیسیٰ دی پیدائش کی تے بیت اللہ دے وچ جا کہیں نہیں در بند ہائی کاندھ کو آگ پھٹے جبریل کو بھی اطلاع کہیں نہیں کیوں مریم خالی والیے ہے گال صفا خفیہ کہیں نہیں عیسین دا پتر علی کوئی نہ عیسین دنوں سیدہ کہیں نہیں بسم اللہ کران ہاتھ بلند کر کے حیدری جدام فاطمہ بنت اسد آئی علی دی اممہ جدام فاطمہ بنت اسد آئی کعبے والے پاسے ایگر توں کر آگاہ دیواں ہر کاندھ کعبے دی بول اٹھی آسین میں تے کو رہ دیواں بسم اللہ کران زندگی دراز ہونے خوشی وے جو زد کر کے غمی نہ لینے خوشی وے جو زد کر کے غمی نہ لینے جڑی شہرہ لینے نکمی لینے نبی جیندے پتران دی بنیا سواری اندے نال کوفے دے کمیر لینے
ہاتھ بلند کر کے سارے بالکل نواں قصیدہ دو شعر جناب کو سناونا تے اون دے بعد ایک جلد بند پڑھنا سلوار سارے مل کے جب پڑھو سمجھاواں میں کہ دنیا کو کیا عظمت پاک علی دی ہے بسم اللہ زندگی دراز ہونے مولا دعا کو وسدہ رکھے بالکل نواں قصیدات تیرہ رجب دے حوالے نال اچھا اساں بزرگ بھی میں ہم تے اساں بھی اگتے ہی میں جھنڈیر خاندان جے تک اساں کوئی 10-15-20 منٹ ادھا گھنٹہ الاؤ نہ تو ساڈا علاج ٹھیک نہیں سندا تے لیکن میں کہیں کوئی انتظار نہیں کرایا فورا نہیں سمجھاواں میں کہ دنیا کو کیا عظمت پاک علی دی ہے سمجھاواں میں کیویں سمجھاواں تے کو جو علی کیا ہے علی کوئی ووٹاں دا بڑا امام نہیں علی کوئی بندیاں دا بنایا امام نہیں علی اللہ دا بنایا امام ہی بسم اللہ کراں بیت ملہ دا ثواب ہوئے میرا دادا استاد بابا غلام علی لنگاؤ فرمیند رامیان او پیر نہ بنا جڑا دیاں کرے حجامات راتی کرے امامات او پیر نہ بنا آمد پاک علی دی ہے زندگی دراز ہے نہیں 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 میں توڑ تے نہیں دکھنا ایک تم میں کہیں کوئی تکلیف نہیں تھی بھئی اٹھو تے نڑے تھیا تے اندے باوجود یہ دی ہن سردی کوئی نہیں جو بندہ کچھا ہے جھاتھ لکارا ہے پا باوے زندگی دراز ہے تیرا رجب سرکار دیا مادو ہی کابیج کوئی تشریح نہیں شیر پڑھ دا ہاں بھئے جدہ تیرہ رجب دیتے ہیں مہد ربی تو رپئے جدہ تیرہ رجب دیتے ہیں مہد ربی تو رپئے کاند کابی دی پٹ گئی ہے بیت کابی شکر کریں دی ہے ہاتھ بلند کر گیا حیدری ایمیں نہیں ایمیں نہیں بطانے بسم اللہ کران اجنتا شروع مجلس ہون شروع تھے یہ دوجہ جو سزا کر پڑتا پہ تھکنا نہیں آو میں تے کجھے ساواں سادہ پیر جناب امیر حسنین دا بابا کعبے دا کعبہ نبیان دا مشکل کش آئی دا ساونا جانا کیڑے کڑے نبی دی کتھا کتھا امداد کی تیزہ بھئے آجا میں کو ہوا ملے دائے عنایت پاک جلی دی ہے بسم اللہ کران زندگی دراز آنے آباد دو اشاء اللہ بہن سونا سن دے پہ وطن تیری وڑی داد بڑی داد زندگی دراز آنے حدیث پاک سرکار محمد مصطفیٰ دا فرمانے کہ جن دل وچ علی دی محبت نہ ہوئے جنت دی خوشبو نہیں آ سکدی بابے اور فرمیندراں دے مولا بھاویں کعبے دی چھت تے مرے تے بھاویں کعبے دی چھان تے مرے اگر علی دی محبت نہیں تو جنت دی خوشبو نہیں آ سکدی توں تے میں پیادا ہاں بھئے جڑا جڑا ایندے تو دورے سارے دا سارا کولے جڑا جڑا ایندے تو دورے سارے دا سارا کولے انسان نہیں او سارے نعرہ خدا ہے او دے اوتے اطلالت پاک نبی دی ہے بسم اللہ ہاتھ بلند کر گیا ہے دریا دو
دوجا نارا ہے دریا تریجا نارا ہے دریا چوتھا نارا ہے دریا پنجواں نارا ہے دریا زندگی دراز ہم نے بلا تو اک وسدا رکھے بلا چ پڑھو زندگی دراز ہم نے ہاں بھائی جڑا جڑا ایندے تو دور سارے سارا کوڑے نسان نے او چورے ناراض خدا لعنت پاک نبی دی ہے اساں دنیا دے وچ چن چن کے او راہ پر بنائے ہوئے ہیں اے او زاکری جڑے قبراں والے لکھ گئے میں ان دے بغیر اگر نہ پڑھا اے نہیں جو اکو قصیدہ آندا باقی بھی ڈھیر ہیں لیکن میرا دل تھردا ہے جڑے ویلے میں پڑھانا کیونکہ بزرگاں علی ذاکری دے بغیر ساری ذاکری نہ مکمل ہے بسم اللہ کراں زندگی دراز ہوے بس ایک شعر ہی پڑھنا ہے اساں دنیا دے وچ چن چن کے او راہ پر بنائے بر بڑھائے ہوئے نے ایسا دنیا دے وچ چڑ چڑ کے او بر بڑھائے ہوئے نے ایسا دنیا دے وچ چڑ چڑ کے او بر بڑھائے ہوئے نے ایسا دنیا کوئی عادت دے شریف والے تھارے پیر کوئی آدھے گولے شریف آلے سادے پیر کوئی آدھے سادے پیر کندھا چوری اینا کوئی آدھے سادے پیر مرگیاں میریاں تاری اینا آو مجلے سے حسین جاتے کو جھنیر نساوے جو سادے پیر کام کیڑا کرے اینا پر پڑھائے ہوئے نے جنا ٹھوکر قدم دے مار کے مرتے جیوائے ہوئے نا زندگی دراز خیبر دا میدان نبیان دے سلطان لیکن ہن پریشان پریشان کیوں ہیں وعدہ ہی چالی دیواریں دا بسم اللہ کرا انتالی گزر گئے نا شام آ تھائی اب مرید باس لگا آتھائی شام ہی آ تھائیے تے فوج راشن سے جلوہ فگن آ تھائیے ہاں بسم اللہ کرا آن دے تیوی ہیں نا سے کیا بات ہے زندگی درازوں نے نبیان دا سلطان یا آنکھاں والی ملک دارائن دا نانا حسن حسین دا مسلے دے آئے دعا منگی پالنے والا مدد فرما دعا منگی نبی نے یعنی کہ یا اللہ مدد آواز ہاتھ بھائی میرا محبوب پڑھن ناد علیان سادہ علی کو میری نویکلی مدد دنا ہے علی نالے اعلان کر دے کال علم اکو دے سان جڑھا مار دو سی بسم اللہ کرام زندگی در میرے توجہ میں دو کال علم اکو مل سی جڑھا مار دو سی چاچا میر افضل راکٹ ادھائی یہ مرد علی دعا سن کے ہر کہیں اپنے اپنے مسلے کا چھج بہن ہیں ساری رات مسلے تے بہے کے دعا منگ دے رہے ہیں جیسا اللہ اللہ مکل ساکو ملے وعدہ دے دے پیر سکھ دے مر گئے ہیں جو اللہ مساکو ملے ملیا جو سادے پیر گوئے تہوں تھڑ دیں بسم اللہ کرا زندگی در آدھوں نے بابی اور فرمیندرہ نے انچلی ویدی مہار نبی صدیا علی آیا وقت ہویا کیا ہے لفظ میرے نہیں میرے دادا استادن بابا غلام علی لنگا فرمیندن مریار مرحب تے وچ خیر پر دلد پی مریار مرحب تے وچ خیر دلد پی کلیا چاندار کلے وچ فوج دلد پی کلیا چاندار کلے وچ فوج دلد پی اکل کا پر سازر ہزار وافر تنی ساتر صحابی علی لنگر چلائے ہوئے زندگی دراز اللہ تو آکھ وسدا رکھے میں پیادا پنجی رجب کو وقت صبح دے
اج 29 رجب ہے میں 25 رجب دا ذکر کیتا 25 رجب کو وقت صبح دے تے بغداد دے شہر وچ آلے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 اللہ کرا زندگی دراز ہے یار موسم دی شاہ پیا پڑھدا پنجی رجاب کو وقت صبح دے تے بغداد دے شہر وچ آلے کوئی قیدی مار گئے قید خانے وچ جیندی قید آئی 14 بسم اللہ کرا 14 سال نے قیدی دا ذکر پیا کرنا بسم اللہ کرا کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 وقت صبح دے تے بغداد دے شہر وچ آلے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 وقت صبح دے تے بغداد دے شہر وچ آلے کوئی قیدی مر گئے قید خانے وچ جیندی قید آئی 14 میں بزرگ پردران دے آئے منڈی جو چار مزدور سدائیں دے ہائے ہائے کہیں دے واسطے سدائیں دے جہاں دے وطن دے اتھارا دیا ہے ان بھی پوپر آئے بسم اللہ کرا زندگی دراز ہوئی جائے بولت باق وسطہ رکھے آباد ہوئے دعا مگی کر شالا کئی تھی دا پیو نمرے بزرگ پردران دے آنو میاں سونے نہیں لگتے جتھا دھیاں روان والی نہ ہوئے ممبر دی قسم ہے دھیاں اتھارا ہیں روان والا کوئی نہ بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں زندگی دراز ہوے بسم اللہ کراں میں لو کراں بسم اللہ کراں جا جا سائیں ایک روایت زندگی دراز ہوے مدینے دا ایک وستا یا روایت تھڑن دا پیاں اٹھویں امام رضا دے سلام تے آیا مفاتی چوک زیارت پڑی ہے صدا کیسا سلام علیکا یا غریب الغربا ہائے ہائے غریب دا لفظ ہے رک جایا آدھے مولا تو کائنات دا امیر ہے ہائے ہائے ترائے سو ایک کارے جہرا میں چھتری سونے دے دروازے آٹھ بندے چینین کون آدھے تو غریب رات کو ستا ہے امام زیارت کرائیے دیکھ کے آدھر کیویں غریب نہ ہوا میرا بابا جائی توک پائی پہ بسم اللہ کرا بسم اللہ کرا کون آدھے میں امیر بسم اللہ کرا بسم اللہ آدھے میرا بابا جائی توک نال ستا پہ بسم اللہ کرا آبے مولا میں سنی آئے علماء پڑھ دن زا
ذاكر پردن بغداد تحق لحار مومن جنتے دے پاپے دل زنجیر لہن موت ماتم کر کے اٹھوائی ماما دے نروا کوشش تے بہو کی دیئے تھے لیکن لتھے کوئی نہیں بسم اللہ گرام بسم اللہ گرام زندگی دراز ہوئی میں کہوں کرم بابا تائیں تا میں پیادا ہے وہ پجمی رجب کو وقت صبح دے تے بغداد دے شہر بھی جا لے کوئی قیدی مر گئے قید کھانے وچ جیندی قید آئی چودا فان مزدوراں دے کر دے سو میاں